حضرت اسرائیل علیہ السلام ہر روز ہزاروں نہیں لاکھوں افراد کی جانیں نکالتے ہیں اور انہیں کسی پر ترس نہیں آتا، لیکن انہیں 2 دفعہ ترس آیا اور اللہ تعالیٰ نے حضرت اسرائیل سے پوچھا کہ تمہیں کب ترس آیا ہے؟ تو انہوں نے بتایا کہ مجھے کیسے ترس آیا، آپ بھی سنیے۔ کتاباں چاہتا ہے ایک دفعہ اسرائیل کولو رب نے پوچھیا، اسرائیل کدی کسے دی روح نکال دیاں تینوں ترس آیا ہے؟ اسرائیل نے کہا مالک تیرا حکم میں ڈیوٹی کردہ ہے، لیکن 2 موقع ایسے آئے نہیں کہ میں نو بڑا ترس آیا ہے۔ حالانکہ وہ رب جاندہ ہے، لیکن فرمایا کہ اسرائیل 10 تینوں ترس کدوں آئے نہیں۔ اسرائیل نے کہا مالک کشتی سمندر بھی جا رہی سی، حکم دیتا گیا پانی نو کہ کشتی نو توڑ دے، کشتی ٹوٹ گئی، بندے غرق ہو گئے، ایک پھٹے تے ایک عورت اور دودھ پین والا بچہ، تے میلو میل کوئی خشکی نہیں، تے سمندر دے درمیان، تے تو میں نو حکم دیتا کہ ماں دی روح قبض کر لے۔ دودھ پین والا بچہ چند دن دا بچہ او پھٹے تے اکیلا رہ گیا۔ میں نو حکم سی، ترس بڑا آیا، پر میں اس ماں دی روح قبض کر لی۔ اللہ نے فرمایا اسرائیل ہون 10 دوجی واری تینوں کدوں ترس آئے؟ کیا کہ جدوں شداد بن عاد نے جنت بنوائی اور نبیاں کو لو سن کے، ہے کافر سی پر نبیاں کو لو سنیا سی کہ جنت ایسی ہوئے گی، ادھے کو اتنا مال اور خزانہ سی، انہیں سونے دیاں اٹاں بنوائیاں، چاندی دیاں اٹاں بنوائیاں، اور کیا کہ جنت جدوں بن گئی تے میں پھر ویکھاں گا، تے وچ انہیں مشک و کافور نو گارے دے طور تے لگوایا، دودھ تے شہد دیاں تے شراب دیاں نہراں بنوائیاں، تے حسین ترین عورتاں دنیا تو لیا کے وچ حوراں دے طور تے چھوڑیاں۔ جدوں جنت بن گئی تے کیا گیا کہ دیکھ، اسرائیل کہندا ہے ادا ایک قدم دروازے وچ جا رہا سی، تیرا حکم آیا کہ روح نکال لے، کیونکہ کوئی کافر جنت نہیں دیکھ سکتا۔ تو میں نو ترس آیا کہ دیکھ لیندا۔ اللہ رب العزت نے فرمایا اسرائیل تینوں ترس آیا ہے، ہن ذرا میری سن، وہ جس بچے تے تو ترس کھادا سی تے او دی ماں دی روح قبض کر لئی سی، تینوں پتہ ہے وہ بچہ پھر کدھر گیا؟ یا اللہ میں نو تے نہیں پتا، مر گیا ہوئے گا، سمندر وچ سی، میلو میل کوئی خشکی نہیں سی۔ رب نے فرمایا اسرائیل اے شداد بن عاد اے اوہی بچہ سی جنوں تو سمندر وچ چھوڑ کے آیا سی، میں نو خشکی تے پہنچایا، ادھے دودھ دا انتظام کیتا، میں نو پروان چڑھایا، پھر دولت دے انبار دے دیتے، خزانیاں دا مالک بنا دیتا۔ جدوں اتنا کچھ ہو گیا تے شکر دی بجائے میرے مقابلے خدا بن کے بیٹھ گیا۔